بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دیس پنجاب محبت دا دوجا ناں اے۔ ایس دھرتی نے ہمیشہ دوجیاں لئی دل کھول کے محبتاں ونڈیاں نیں۔ ایس دھرتی دی ہزاراں ورھے پرانی رہتل دسدی اے کہ اسیں اودوں وی بھکھ ننگ نہیں سی ویکھی، جد دنیا دے ہر کونے وچ قحط تے رزق دی گھاٹ سی۔ اسیں اوس اوکھے ویلے وی رجے ہوئے ساں، جد اج دے ترقی یافتہ اخوان والے ملک اپنی بقا دی جنگ لڑ رہے سن۔ سکندر نے ایس دھرتی نوں سونے دی چڑی ایویں نہیں سی آکھیا۔ اوہدا مطلب نہ تے سونے دیاں کاناں سن تے نہ ہی دیس پنجاب وچ دبے ہوئے کوئی مہنگے خزانے۔ سکندر دی ایس گل آکھن دا مطلب کنک دے اوہ سنہری بوٹے سن، جنہاں نوں دنیا سونا سمجھدی سی۔ تاریخ دے جانو چنگی طرح سمجھدے نیں کہ اج توں کجھ صدیاں پہلاں تیکر ہون والیاں جنگاں پانی تے اناج خاطر ہی ہوندیاں سن۔ مال دولت اکٹھا کرنا، عبادت گاہواں ڈھاہنا یا فیر لٹ مار کرنی دوجی ترجیح ہوندی سی۔ پنجاب نے ہمیشہ اپنے ان پانی وچ اوہناں قوماں نوں حصے دار بنایا، جنہاں دیاں زمیناں چٹیل میدان یا اجیہیاں سن جتھے اناج اگدا ہی نہیں سی۔ افغان ہمیشہ توں پنجاب دا رخ ایسے لئی کردے رہے کہ اوہناں نوں ڈھڈ بھرن لئی کجھ نہ کجھ لبھ جاوے۔ انج ہی وسط ایشیا وچوں جنے لوک ایس دھرتی تے حملہ آور ہوئے، اوہناں دا مقصد صرف اور صرف ایتھوں دی خوشحالی اپنے ناویں لانا سی۔ پنجاب دی ایہہ ریت اج وی پہلے طرح قائم اے۔ پنجاب دوجیاں نوں ونڈدا اے تے اپنا دسترخوان وی اوہناں لئی دراز کردا اے۔ نسلی تے اصلی پنجابی اج وی رب دے رزق اتے صرف اپنی اجارہ داری نہیں سمجھدا۔ اوہ ایس رزق نوں دوجیاں وچ ونڈ کے کھان دی اجیہی محبت نوں اپنی رہتل دا حصہ جاندا اے، جیہڑی اج اوہدے جینز وچ شامل ہو گئی اے۔ جے تسیں نسلی پنجابی ویکھنا ہووے تے اوہدے دسترخوان اتے بہہ جاؤ، اوہ تہانوں اپنا دل وی کڈھ کے پیش کر دیوے گا۔ سجنو، جے کر تہاڈے دسترخوان اتے کوئی چنگی نسل دا بندہ آ کے شامل ہووے تے فیر اوہ ان پانی سانجھا کرن نوں کدی نہیں بھلے گا۔ اوہ ایس گل نوں اپنیاں ستاں نسلاں تیکر دسے گا کہ میں فلانے بندے نال روٹی سانجھی کیتی سی۔ ایسے ریت پاروں دنیا دیاں وڈیاں قوماں اک مکھ ہو کے اگانہہ ودھدیاں نیں۔ تے جے کر کوئی بدنسلا بے غیرت ہووے تے اوہ تہاڈا دتا ہویا رزق نہ صرف حرام کرے گا، بلکہ تہانوں ڈنگ وی مارے گا۔ میں بہتا پچھوکڑ نہیں پھرولدا، پچھلیاں پنج چھ دہائیاں دی گل کر لینا واں۔ ایس عرصے دے وچکار میرے پنجاب نے سندھ، کے پی تے بلوچستان نوں اپنا رت پیایا اے۔ مطلب، زرخیز زمیناں والیاں لئی نہری پانی رت توں ودھ قیمت رکھدا اے۔ پنجاب نے اپنے حصے دا پانی دوجے صوبیاں نوں دے کے اک طرح اپنیاں رگاں سکا لئیاں۔ ستلج تے راوی خیر پہلاں ہی پنجاب دے دشمناں ویچ چھڈے سن تے باقی بچے سندھ، چناب تے جہلم۔ ایہناں دریاواں دا پانی وی پنجاب نوں کدی پورا نہیں ملیا۔ ساڈا کسان اپنیاں زمیناں نوں بنجر ہوندیاں ویکھدا رہیا تے دوجے صوبے اوہدا حق کھوہ کے وی اوہنوں طعنے مہنے ماردے رہے۔ پنجاب دی بزدل قیادت نے کدی ایہہ گل نہیں کیتی کہ سانوں طعنے مہنے مارن والیو، اسیں تاں اپنے حصے چوں تہانوں دے رہے ہاں۔ جے احسان نہیں مننا تے گھٹو گھٹ نسلی ہون دا ثبوت دے کے ایہہ گل تاں منو کہ پنجاب تہانوں حق توں ودھ دے رہیا اے۔ پر انج نہیں ہویا۔ پنجاب دا کھان والیاں پنجاب نوں ہمیشہ گال کڈھی، پنجابیاں دا قتل عام کیتا تے ایہہ تاثر دین دی کوشش کیتی کہ جیویں پنجابی دوجے صوبیاں وچ جا کے اوتھوں دی ترقی دا بیڑا نہیں چکدے، بلکہ اوتھوں دے وسائل لٹن جاندے نیں۔ ایہہ گل ونڈ توں مگروں شروع ہو گئی سی۔ سب توں پہلاں کے پی دے اوس ٹولے نے پنجاب نوں گال کڈھی، جیہڑا پاکستان بنان دا سب توں وڈا مخالف سی۔ گاندھی دی سٹ ایس ٹولے نے ایتھوں تیکر مہم چلائی کہ اساں پشاور تیکر ملک دا حصہ پاکستان توں کھوہ کے نواں ملک یا افغانستان رل جانا اے۔ پر کے پی دے عوام نے ایہناں دی ایہہ سازش ناکام بنائی، کیونکہ اوہ جان گئے سن کہ ایہدے پچھے ایہناں دا جد امجد ہندوستان اے۔ فیر جد را تے دوجیاں ایجنسیاں نے ایہہ سازش ناکام ہوندی ویکھی تے ایتھے مذہبی انتہا پسندی نوں ہوا دے دتی، جیہدا اج دا روپ تسیں طالبان دی شکل چ ویکھ رہے ہو۔ نال ہی سندھ وچ قوم پرستاں دا اجیہا گروہ سامنے لیاندا گیا، جیہدی سرپرستی بدقسمتی نال ساڈی ایتھوں دی سیاسی اشرافیہ نے کیتی۔ معاملات چلدے رہے تے ملک دشمناں نوں تھوڑے تھوڑے سیاسی فائدے لئی ساڈیاں جماعتاں ورتدیاں رہیاں۔ ایہہ سپ تگڑے ہوندے گئے۔ پنجاب نوں گال وی کڈھدے تے پنجابیاں دا کھاندے وی۔ پنجاب دی سیاسی اشرافیہ نے ایہناں نوں تگڑا ہون وچ ہر اوہ وسائل پیش کیتے جنہاں اتے حق دیس پنجاب دے عام لوکاں دا سی۔ انج ہی 90 دے دہاکے مگروں بلوچستان وچ اجیہے سازشی ٹولے دی سرپرستی ہوئی جیہڑا سرداری نظام نال جڑیا سی۔ ساڈی ریاست نے سیاسی اشرافیہ سرداراں نوں تگڑا کردی رہی تے لوکائی ول کوئی دھیان نہ دتا۔ سرداراں دنیا دی ہر آسائش تے سہولت خریدی، اپنیاں نسلاں نوں سواریا، اوہناں نوں امریکہ تے یورپ دیاں مہنگیاں یونیورسٹیاں چ پڑھایا، پر عام بلوچ دے بالاں لئی کجھ نہ کیتا۔ ساڈی ریاست تے سیاستدان اپنے تھوڑے جیہے فائدے لئی ایہناں لوکاں نوں پالدی رہی۔ نتیجہ ایہہ نکلیا کہ اج بلوچستان وچ را دے ایجنٹ پاکستان نوں ہی منن لئی تیار نہیں تے پنجابیاں دے شناختی کارڈ ویکھ کے اوہناں دا قتل عام کر رہے نیں۔ بدقسمتی ملاحظہ کرو کہ ساڈی ریاست تے سیاسی اشرافیہ نے جنہاں سرداراں اتے سرکاری وسائل مینہ وانگوں وسائے، اوہ وی ریاست دے دشمناں دی نندیا کھل کے نہیں کردے۔ پنجاب تے پاکستان دی اس توں وڈی بدنصیبی کی ہو سکدی اے کہ ایہدے دسترخوان اتے بہہ کے کھان والیاں ہمیشہ ایہنوں ہی گال مندا بولیا۔ سانوں سندھ تے کے پی وچوں کئی آوازاں اجیہیاں آؤندیاں نیں جیہڑیاں ساڈے زخمی دل تے روح تے مرہم رکھدیاں نیں۔ انج ہی کجھ بلوچ سیاستدان وی نیں جیہڑے حلال دے ہون دا حق ادا کر رہے نیں، پر بہت سارے ایہو جیہے نیں جیہڑے پنجابیاں دے قتل عام وچ آپ شریک تے نہیں تے اوہناں دے ناحق مارے جان دی کھل کے نندیا وی نہیں کردے۔ میں سمجھدا ہاں کہ ظلم اتے نہ بولن والا آپ وی ظالم دا بانہہ بیلی ہوندا اے۔ سجنو تے مترو، میں شروع وچ ایہہ گل کیتی سی کہ پنجاب ہمیشہ توں رجیا پجیا خطہ رہیا اے۔ اس خطے نے کدے بھکھ تے ننگ نہیں ویکھی، پر اج پنجاب دے وسائل گھٹ رہے نیں۔ پنجاب دے پانی ویچن والیاں ایہہ نہیں سی سوچیا کہ کل نوں اس دھرتی دے کسان اتے کی بیتے گی۔ اوہ تے ظالم ہے ہی سن، پر اج دے حکمران وی کجھ گھٹ نہیں کر رہے۔ پنجاب دے کسان وی، کنک ہووے، کپاہ، گنا یا دوجیاں فصلاں، اوہناں نوں نہ تے جائز مل ملدا اے تے نہ ہی اوہنوں ریاست اوہ سرپرستی دیندی اے جیہدا اوہ کسان حقدار اے۔ میں سرکاراں نوں گزارش کراں گا کہ کجھ خدا دا خوف کرو۔ پنجاب دی دھرتی جیہڑی دنیا دی زرخیز ترین مٹی اے، اوہ اپنی حق تلفی تے بول رہی اے۔ جیویں تسیں اس دھرتی دے وسائل بیگانیاں قوماں اتے حرام کیتے، انج ہی ایہہ قوم تے ایہہ دھرتی ہن اپنے وسائل واپس منگ رہی اے۔ جے پنجاب دی سیاسی اشرافیہ اس دھرتی دے حقاں لئی لڑ نہیں سکدی، آواز چک نہیں سکدی، تے فیر یقین منو، آؤن والا ویلا چنگیاں خبراں لے کے نہیں آئے گا۔ پنجاب دے معاملات کی نیں، ایہدے نال کی بیت رہی اے تے ساڈی سرکار اس ظلم وچ کیویں شریک اے، اس موضوع تے دل کھول کے گلاں کراں گے۔ اج لئی اینا ہی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا دیس پنجاب نوں ہمیشہ آباد رکھے۔ فیر ملاں گے۔ رب راکھا۔